Morning to everyone. السلام علیکم، میں مدثر نجرا، تسیں ویکھ رہے یوٹیوب چینل پنجابی منڈا۔ اج دا نواں تے فریش ولاگ سٹارٹ کرنے آں۔ تے سویر سویر the time سی، تقریباً 8 وج گئے سن تے میں کہیا ولاگ سٹارٹ کر لئیے۔ سویرے سویرے بڑا پیارا منظر ہوندا ہوندا تے میں صبح صبح ولاگ سٹارٹ کرنا ہوندا۔ تے سویرے سویرے اسیں جیہڑا نا مونجے نوں پانی لایا ہویا سی تے ٹیوب ویل چلا دتا سی تے اسیں نا جیہڑی اوہ پنیری کل پٹی سی نا، کل بارش آ گئی سی، اس کر کے اسیں پنیری فیر کوئی نہیں لائی۔ تے ہن اسیں پنیری جگہ بنا دتی اے تے ہن اسیں تھوڑی دیر بعد پنیری جیہڑی نا پانی چھڈ کے لانے آں۔ تے فی الحال اسیں ٹیوب ویل چلا کے نا تے اسیں پانی جیہڑا نا ایس مونجی نوں لا دتا۔ اسیں کہیا مونجی بھر جاندی نا تے فیر اسیں پانی لانے آں اوہنوں۔ تے جنہاں جنہاں دوستاں نے ساڈے چینل نوں سبسکرائب نہیں ماریا، فٹافٹ سبسکرائب مار لین تے فیر اسیں کرنے ویڈیو شروع۔ تے اج الحمدللہ میرے جیہڑے سبسکرائبر آ نا 200 کمپلیٹ ہون والے۔ پیسہ ہی پیسہ ہو گیا۔ ایہہ آ تے اوہدی خوشی چ سانوں ساریاں نوں مبارک ہووے۔ تے میرے 200 سبسکرائب جیہڑے نے اج الحمدللہ پورے ہو چلے آ۔ تے ساڈے دوستاں دی سپورٹ نال ہی میرے 200 سبسکرائبر پورے ہو چلے نیں۔ تے ایویں تسیں مینوں سپورٹ کردے رہے تے انشاءاللہ تعالیٰ سال دے وچ میرے 1000 سبسکرائبر تے 4000 واچ پورا ہو جائے۔ میں نہیں مانتا۔ تے سویرے سویرے ٹائم سی تے ویکھو کنا پیارا ویو آ رہیا، کنا پیارا منظر آ رہیا۔ ایہہ ساڈا گھر اے، ساڈے گھر دے اگے پودے وغیرہ لگے ہوئے نیں، مونجی لگی ہوئی اے، ہریائی ہریائی ہر پاسے۔ تے ہریالی نے ویکھن بندہ تے صبح اٹھ کے آپ صلی اللہ علیہ وسلم نے کہیا کہ صبح صبح اٹھ کے ہریائی ویکھو نا تے اکھاں دی جیہڑی بینائی اے نا اوہ تیز ہوندی اے۔ تے اسیں صبح صبح اٹھ کے اسیں ویو ہریائی دا کرنے آں تے صبح صبح اٹھ کے نماز نوں پڑھ کے نا تے ہریالی ویکھو نا تے بڑا ہی پیارا منظر لگدا۔ سورج نکل آیا سی، ایہہ ویکھو بڑا پیارا منظر۔ تے ایہہ پاپا نے جگہ صبح واہ کے نا تے وٹ پا دتی، پاپا کہندے ایہنوں پانی لا کے نا تے ایتھے مونجی لانے آں۔ ایہہ جی ماشاءاللہ ساڈا گھر اے چھوٹا جیہا۔ چلو جی، آپاں ہن اج پان لگے پرولے چ کنک تے سویر سویر the time سی تے اسیں کہیا پرولے چ کنک پا لئیے۔ تے چھاں ہے سی، میں کہیا ہنیرا سی، میں کہیا باڑیاں چلو کھولنے۔ کھل گئیاں جی باڑیاں۔ اور ابھی تو رکو، کلائمیکس ابھی باقی ہے۔ اندر لو ہو گئی تے لے کے آئے جی پتے نم دے، اوہ وچ پانے آں۔ نم دے پائے جی وچ پتے، اس توں بعد سٹی اک گولی۔ کیا کروں پھر، جاب چھوڑ دوں؟ ہن توں پانی شروع کرنے آں کنک۔ اک پرولے چ پائی سی، اک دوسرے پرولے چ پا لئی اے جیہڑی پئی اے اندر۔ ذرا صفائی کرنی، کنا کھلارا پیا ہویا اندر۔ چلو جی، ادھے نال تھوڑا پرولا ہو گیا تے ایہدے چ سٹنے آں اک گولی فیر لمٹا دی۔ گھٹا گھٹا ہویا اجے۔ تے ٹائم ہو گیا 7، 8 وج کے 48 منٹ۔ ادھے نال تھوڑا پرولا ہو گیا تے رہ کنک تھوڑی گئی۔ چلو جی، آپاں جیہڑے نا دانے پا آئے آں تے گرمی نال برے حال تے کپڑے سارے بھج گئے، کلر لگ گیا تے سارا کم خراب۔ اتنی گرمی جیہڑا حساب نئیں۔ دانے پرولے پا رہے آں تے باقی 16 کلو جیہڑے نا ساڈے باہر پئے نیں۔ اسیں کہیا اوہدا کوئی سوچنے آں یا اوہنوں گلا دینے آں تے یا فیر اوہنوں کتے جوڑ کے نا تے دوائی دوئی چ رکھدے آں تے کیونکہ سسری آ گئی سی، اس وار کر کے نا اوہنوں کتے رکھدے آں۔ تے میں پکھے تھلے آ کے بیٹھا سی، پکھا چلا کے تھلے آ کے بیٹھا۔ میں کہیا پسینہ پسینہ سکھانے آں، بعد چ نہا کے کپڑے چینج کرنے، کیونکہ کپڑے سارے خراب ہو گئے نیں، اس کر کے میں چلو کپڑے چینج کرنے۔ تے ساڈے لوگ سارے جیہڑے نا دانے پا کے برا حال ہویا۔ تے میں آ کے اندر بہہ گیا۔ ایہہ ویکھو، فریج لا کے۔ فریج ساڈی بڑی VIP شیشے والی۔ چلو جی، آپاں ہن نہائیاں نہائیاں کرن لگے ٹیوب ویل تے، تے پسینہ پسینہ سکا لیا سی۔ کہندے ہوندے کہ گرم گرم نہا لو نا، فیر بخار چڑھ جاندا، اس کر کے پہلے پسینہ پسینہ سکایا۔ تے ہن ٹیوب ویل تے آیا نہان، تے صابن سوبن لے کے آیا، میں کہیا نہا لئیے، فیر فریش ہو کے نا تے فیر سونے آں، 2 کو منٹ آرام کرنے، دو جھٹ ادھا گھنٹہ یا 2 کو گھنٹے، فیر اٹھ کے فیر کوئی کم کم ویکھاں گے۔ پانی لگن ڈیا مونجیاں نوں، تے اس کر کے تھوڑا آرام کر لینے، فیر اس توں بعد جیہڑا نا کماد نوں پانی لاواں گے۔ ٹیوب ویل چلن ڈیا، میں ہن نہا۔ چلو جی، دانے دونے پا کے تے نہا دھو کے سوں گئے ساں، تے میں فیر اٹھیا جی 1 وجے اٹھے آں، تے فیر اس توں بعد فیر نہاتے آں، نہا کے اذان ہو گئی، نماز پڑھی، نماز پڑھ کے فیر میں کہیا چلو پانی ویکھاں۔ پانی لگا سی ماشاءاللہ مونجیاں نوں، مونجیاں جیہڑیاں نا تن کلے بھر چلے نیں تے چوتھے کلے نوں میں لادن لگا تے نال میں کہیا پانی لانا تے پانی لا کے نا تے میں اس طرح نا کھاد شاد کرانا تے میں کہیا کھاد شاد کرا کے آنے آں تے تھوڑا جیہا کوئی منہ ماں نکلے، کیونکہ ولاگنگ بنانی ہوندی اے تے فیر بھورا چہرہ صحیح تے آنا چاہیدا نا۔ اس کر کے میں کہیا میں پانی لا کے نا، بھر گئی اے مونجی آ وی، تے میں ایہنوں پانی لا کے نا اگلی مونجی نوں، تے میں کہیا چلو کھاد کرا کے آنے آں۔ تے میں ہن چلاں کھاد کران، مونجی نوں پانی لا کے نا تے میں دسی فیر کھاد کران جانا۔ تے دھپ جیہڑی اے نا تھوڑی تھوڑی مدھم مدھم اے، تھوڑا تھوڑا بدل اے تے باقی موسم صحیح اے، نارمل ای اے، گرمی ہے بہت زیادہ۔ تے مونجی جیہڑی بھر گئی اے، 3 کلے بھر گئے نیں، چوتھے نوں لادن لگا ہن میں۔ تے میں لا کے تے میں بائیک کڈھ کے تے میں جانا کھاد کران، کھاد کرا کے آ کے فیر تہاڈے نال ولاگ شیئر کرنے۔ الحمدللہ کھاد کرا آیا، بڑا VIP رکھ کے کھاد کرا کے آیا۔ کہندے جیہڑی شے سوہنی لگے نا، الحمدللہ تے ماشاءاللہ کرنا چاہیدا۔ تے ماشاءاللہ بڑا پیارا کھت ہویا تے کھت کرا کے ہن آ گئے آں تے ٹیوب ویل چلایا سی سولر، اوہ ڈیزل تے چلایا سی ٹریکٹر لا کے، کیونکہ بدل ہو گئے سن تے مونجی چ پانی تھوڑا سی۔ کدو ماریا تے کدو مارن تے ابو ہونی تے میں کہیا ولاگ بنا لئیے۔ تے اسی ہن لان لگے آں جی مونجی۔ مونجی لا کے تے جے ابو ہونی نہ اتھے ہوئے تے فیر ویڈیو بناواں گے، نہ ہوئے تے فیر ویڈیو کوئی نہیں بننی۔ اسی مونجی لا لئیے تے مونجی لاندے لاندے کی پتہ شام پے جائے تے فیر شاید اتھے ولاگ دا اینڈ کرنا پوے۔ جے اتھے اینڈ ہو گیا تے اتھے اللہ حافظ، تے جے ہور بنایا تے اوہ فیر وچ ایڈ کر داں گے۔ تے تسی ساڈے چینل نوں سبسکرائب کر دیا کرو، لائک کر دیا کرو، بیل آئیکن دبا دیا کرو۔ الحمدللہ تہاڈی سپورٹ نال میرے 200 سبسکرائبر پورے ہو چلے نیں تے 300-400 واچ ٹائم ہو چلا۔ تے سپورٹ کرو گے تے ایویں میں اگے ودھدا جاواں گا۔ تے تسی سارے رل کے بھیناں بھرا مینوں سارے سپورٹ کرو، میرے چینل سبسکرائب کرو، بیل آئیکن دباؤ تے سبسکرائب دا بٹن دبا کے دبائی جاؤ۔ تے جیہڑے میرے سبسکرائبر پورے ہوئے سال چ، تے تسی میرے ولاگ نال جڑے رہنا تے روز نویں روٹین نال نواں ہر شے نویں تہانوں وکھاواں کراں گے۔ فی الحال اسی لان لگے آں مونجی۔ بارش پین دی، بدل ہوئے سن تے بارش آ رہی تھوڑی ساری تے اسی کہیا کہ چلو مونجی لا لئیے۔ او گنجا لان ڈیا مونجی۔ ہیں گنجیا؟ ہیں؟ لان ڈیا؟ توں وی لان ڈیا؟ ہیں؟ ہیں گنجیا؟ دس دے، ولاگ شروع کر دے۔ چل۔ دس دے کہ مونجی کنج لائی دی۔ کنج؟ کنج، کنج؟ کنج؟ آ میاں آ گئے۔ آ میاں آ گئے۔ بھجن دے۔ آ میاں آ گئے۔ کنج لائی دی مونجی؟